باندالوی دے ڈیرے دے ہر ویلے لگر خانہ کھلے آئے فقیر بھی رزق کھا رہے مسکین بھی کھا رہے یتیم بھی کھا رہے سارا دن لگر خانہ کھلے رہندا ہے سارے امیر غریب فقیر کھا رہے ہیں نوجوانوں ایک رات آپ لیٹے کملی والے خواب دے اندر آ گئے میرے آقا نے فرمایا توکل شام بالوی اللہ دی دعوت روز کرنا ہے میری کدے کیتی نہیں میری دعوت کدے کیتی نہیں آنکھ کھول گئی ساری رات فکر جو گزر گئی اگلا دن بھی فکر جو گزر گیا عرضہ کر دے رہے یا اللہ اس خواب دی تعبیر کی ہے میں کملی والے دی دعوت کی میں کراؤں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ چا اللہ رب العزت نے ارشاد فرمایا قل اے میرے محبوب فرما دیجئے قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون فرمایا محبوب فرما دیو کیا جانن والا اور نہ جانن والا کدی برابر ہو سکتے ہیں اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے علم والے دی اور علماء دی فضیلت رو بیان فرمایا بے علم اور علم والا کدے برابر نہیں ہو سکتے قرآن مجید فرقان حمید دے اندر اللہ رب العزت نے بار بار علم والے دی فضیلت رو بیان فرمایا ارشاد فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ اللہ نے ارشاد فرمایا کہ اگر توہانوں کس چیز دا علم نہ ہوئے تو فَاسْأَلُوا سوال کرو اہل ذکر انہاں کو جڑے ذکر والے نے ان کنتم لا تعلمون اگر تسی نہیں جان دے
تو اللہ نے ارشاد فرمایا کہ سوال کریا کرو اہل ذکر کو لو. مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں نحن اہل الذکر. آپ فرماتے ہیں کہ اسی او اہل ذکر جنہ در رب نے قرآن چا ذکر فرمائے کہ فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ. اور مولا علی کون نے؟ میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها. فرمایا میں علم دا شہران تے علی دا دروازہ ہے. تے علی فرما رہے نے میں شہر علم دا دروازہ وہاں تے اسی ہی اہل ذکر ہاں. پتہ چلے آ کہ اہل ذکر ہی اہل علم نے اور اہل علم ہی اہل ذکر نے. تو اللہ نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ. سوال کرو اہل ذکر کرو اگر تہانوں علم نہ ہوئے. گرامی قدر حضرات عید الفطر دے بعد شوال المکرم دا ماہ مکرم دا جدو آغاز ہو گئے تو ساڑے دینی مدارس دینی جامعات دے وچ طلباء دے واسطے داخلے جاری کیتے جاندے. عید الفطر دیاں ہون چھٹیاں جدو ختم ہو من گیاں تو یقینی طور تے ان مدارس دے اندر داخلے شروع ہو من گئے. بچیاں نے قرآن مجید حفظ واسطے بھی داخلہ لینا ہے, عالم دین بنن واسطے بھی داخلہ لینا ہے. آج میرا دل کر دے کہ میں او جڑے بچے مدرسیاں دے اندر قرآن مجید حفظ کر دے اور علم دین پڑھ دے میں انہاں دی شان سناواں تاکہ جدو تسی جمعہ پڑھ کے گھر جاؤ تو تہاڈے دل چ شوق پیدا ہوئے کہ اللہ کرے میں نے توفیق عطا فرمائے میں اپنی اولاد چوں ایک حافظ قرآن ایک عالم دین ضرور بنا کے جاواں. آئیے سنیے قرآن مجید اور احادیث کے اندر اللہ نے ان اہل علم علماء دیا کیسی شانہ بیان فرمائیاں نے. قرآن مجید فرقان حمید کے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا جدو حضرت سلیمان تخت بیٹھے نا اللہ دے نبی علیہ السلام تو آپ نے ملکہ بلقیس دا جڑا تخت منگوانا سی او دے واسطے آپ نے اعلان کیتا کہ کون ملکہ بلقیس دا تخت لے کے آوے گا. تو قرآن مجید اللہ نے فرمایا قال عفریت من الجن. فرمایا ایک جن کھڑا ہو گیا, ایک جن بولیا کہنے لگا کہ میں تخت لے کے آواں گا. فرمایا کتنی دیر اچھ لے کے آویں گا؟ کہنے لگا قال عفریت من الجن انا آتیک بہی قبل ان تقوم من مقامک. عرض کی تھی حضور میں تہاڈے مقام تو اٹھن تک مافل برخاست ہون تک میں انشاءاللہ تہاڈا تخت لے آواں گا. اللہ دے نبی نے فرمایا بیٹھ جا مینوں اے دے نالوں جلدی درکار ہے, جلدی چاہیے. ہن قرآن دا ذرا رنگ دیکھو کہ قرآن مجید نے کیسا رنگ پیش فرمایا. اللہ نے فرمایا جدو جن بیٹھ گیا پھر وقال الذی عنده علم من الکتاب. پھر او اٹھیا جدے کل کتاب دے وچوں علم سی. پوری کتاب دا علم نہیں, کتاب دے وچوں علم من الکتاب. علم الکتاب نہیں, علم من الکتاب. جدے کل کتاب دے وچوں تھوڑا جا علم سی او اٹھیا تے انہیں اٹھ کے عرض کی تھی انا آتیک بہی قبل ان یرتد الیک طرفک. انہیں آکھیا سونیا آنکھ بند کر کے کھولن تو پہلے پہلے تخت آ جاوے گا. بولیا کون جی دے کل کتاب دے وچوں تھوڑا جا علم ہے. اب ایک علم والے دی شان کیے فرمایا وقال الذی عنده علم من الکتاب. او بولیا جی دے کل کتاب دے وچوں علم ہے او جڑا تخت تے بیٹھا ہے کتاب او دے ابے تے نازل ہوئی ہے. حضرت داؤد علیہ السلام تے اللہ نے زبور نازل فرمائی تے او زبور جڑی حضرت داؤد تے نازل ہوئی اس زبور دا وارث تخت تے سلیمان بیٹھا ہے تے اس کتاب دے وچوں جدے کول تھوڑا جا علم ہے او پیا کہندا ہے انا آتیک بہی قبل ان یرتد الیک طرفک. اکھ بند کر کے کھولو تے تخت پہلے آ جائے گا. سچی دس جدے کول کتاب دے وچوں تھوڑا جا علم ہے او دا آ حال ہے تے او جڑا کتاب دا وارث بیٹھا ہے او دا کی حال ہوئے گا؟ وہ جڑا ساری کتاب دا وارث بیٹھا ہے ان دا کی حال ہوئے گا؟ تو اللہ نے قرآن صاحب علم لوگا دیا شانہ بیان کی دیا او جڑے دین دا علم رکھن والے. آئیے گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم آنے جدوں
علم والے دیا فضیلتہ بیان کیتیاں نا تے میرے آقا علیہ السلام نے فرمایا من یرد اللہ خیرا یفقہ فی الدین، میرے نبی نے فرمایا اللہ جدے واسطے بھلائی دا ارادہ کر لوے کہ انہوں میں بھلائی عطا کرنی ہے، انہوں بھلائی کیے، ہر طرح دی خیر، ہر طرح دی برکت، ہر طرح دی نعمت، ہر طرح دی عظمت، ہر طرح دی عزت، اس سارا کچھ خیر دے وچ آندا ہے۔ اللہ فرماتے محبوب نے فرمایا من یرد اللہ خیرن، اللہ جدے واسطے خیر دا ارادہ کر لے، بھلائی دا ارادہ کر لے، یفقہ فی الدین، نبی پاک نے فرمایا اللہ انہوں دین دی سمجھ عطا کر دے دے۔ جدے واسطے اللہ بھلائی دا ارادہ کر لے، خیر دا ارادہ کر لے کہ ایدی میں خیر ہی خیر کرنی ہے، انہوں اللہ دین دی سمجھ عطا کر دے۔ میری ملت دے نوجوانوں آؤ صاحب علم لوگاں دی شان سنیے، پڑھا قرآن، تھوڑا جا اچھا بولے سبحان اللہ، ساڑھے مولویاں بارے بھی بولے کرو۔ دنیا ساری دا علم قلیل ہے، محمد دا علم عظیم ہے، وہ کننا کو عظیم علم، وہ جنہوں رب عظیم آکھے وہ کیسا علم ہوئے گا۔ میری ملت دے نوجوانوں اللہ نے جدوں قرآن بچ اہل علم دیا شانہ بیان کی دیاں تے اللہ فرما انما یخش اللہ من عبادہ العلماء، اللہ فرماتا ہے اللہ کو لو ڈرن والے اوہی نے جڑے علماء نے، جڑے علم والے نے۔ یاد رکھیو صاحب علم دی فضیلت، صاحب علم دی پہچان، عالم دی تعریف ہے وے جیڑا رب کولوں جنہ زیادہ ڈرے وہ اونا ہی وڈا عالم ہے، کیونکہ علم انسان نو سکھاندا ہے کہ اللہ کو کتنا ڈرنا ہے، گناہاں تو کتنا بچنا ہے۔ اللہ نے قرآن سے فرمایا انما یخش اللہ من عبادہ العلماء، فرمایا اللہ کو اصل خوف والے ڈرن والے اوہی نے جڑے اہل علم نے۔ توجہ میرے بات رکھیا جی، نوجوانوں جڑے ویلے قیامت دا دن آوے گا، پل صراط گزرن دا ویلا آئے گا، ساری رات جا کے عبادت کرنے والے عابد ہونگے، اللہ فرمائے گا عبادت کرنے والے پل صراط گزر جاؤ، وہ ایک لمحے دے اندر گزر جاؤنگے، جدو سخیاں دی باری آئے گی اللہ فرمائے گا پل صراط گزر جاؤ، ایک لمحے کی گزر جانگے، جدو حاجیاں دی باری آئے گی اللہ فرمائے گا گزر جاؤ، کوئی روکن والا ہی نہیں، حاجی بھی پل صراط گزر جانگے۔ نوجوانوں جڑے بلے باری آئے گی سخی بھی گزر جاؤں گے، نوجوانوں جڑے بلے ساری رات عبادت کرنے والے متقین دی باری آئے گی اللہ فرمائے گا پل صراط گزر جاؤ، اکھ چھپکن دی دیر چ گزر جاؤں گے، پر جدوں عالم آن گے او پل صراط گزر لگن گے، فرشتے انہاں نوں روک کے کہیں گے ایتھے ہی رک جاؤ، تے علماء کہیں گے یا اللہ نمازی بھی گزر گئے نے، حاجی بھی گزر گئے نے، متقی بھی گزر گئے نے، سخی بھی گزر گئے نے، عرض کی یا اللہ سانوں کیوں نہیں گزرن دیندا؟ اللہ فرمائے گا او تے گزر گئے نے، تسی ایتھے کھلو جاؤ، جیڑا جیڑا واقف آوے جے انہوں نال ہی لے کے جایا، جیڑا جیڑا تواڈے پیار والا فرمایا جڑا جڑا واقف کار آندا جنا پیار والا کلے نہ جائے انہوں نے نال لے کے جایا جے، وہ تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ۔ پیار کریا کرو علماء نال، اہل علم دے نال پیار کرو، تے میں نے سچی دس جڑا پیار کرے او دا حال ہے۔ گل سنائی دیواں، سلطان محمود غزنوی بادشاہ وہ کہندا کہ میرے ذہن چ 3 سوال سن۔ پہلا سوال اسی کہ میں سبق تگین دا بیٹا ہاں کہ نہیں، دوسرا سوال اسی کہ قیامت آنی ہے کہ نہیں، تیسرا سوال اسی کہ جڑے العلماء ورثۃ الانبیاء، جڑی میں حدیث سنی ہے کہ علماء نبیاں دے وارث ہوندے نے، یہ واقعی ٹھیک گل ہے کہ علماء نبیاں دے وارث ہوندے نے کہ نہیں؟ توجہ ہے میرے والے؟ 3 سوال سن کہ میں سبق تگین دا پتر ہاں کہ نہیں،
دوسرا سوال قیامت آنی ہے کہ نہیں. تیسرا سوال کہ علماء نبی دے وارث ہوندے نے کہ نہیں. تین سوال سلطان محمود غزنوی دے ذہن دے اندر نے. ایک دن لشکر لے کے جا رہا شام دا ویلا تے اے مدرسے چ پڑھنے والا ایک چھوٹا جا بچہ نا قرآن مجید دی آیت پہ یاد کردہ ہے, قرآن مجید حفظ کردہ ہے تے آیت یاد کردہ ہے. اچانک اندھیرا چھا گیا تے بچے دے گھر دیوا کوئی نہیں اور سامنے ایک ہندو بنیے دی دکان تے دیوا پہ بلے تے بچہ دوڑ کے دکان تے جاوے اس روشنی دے اندر قرآن دی آیت پڑھے اپنے بیڑے جا کے رٹا مارے آیت یاد ہو جائے پھر دوڑ کے جاوے اس یہودی دی دکان تے جا کے پھر اگلی آیت پڑھ کے آوے پھر رٹا مارے پھر جاوے اس روشنی دے اندر بیٹھ کے تیسری آیت یاد کرے پھر آ کے رٹا مارے. اس سارا منظر محمود غزنوی پہ ویکھے بچے نو بلا کے پوچھ دے یہ بار بار تو ہندو دی دکان تے یہودی دی دکان تے کیوں جانا ہے؟ بچہ کہنے لگا جی میں وہ مدرسے پڑھنا نا تے سویرے قاری صاحب نو سبق سنانا ہے. میں بڑے غریب گھر دا بچہ میرے کل پیسے نہیں تے ساڑے دیوے چا تیل بھی کوئی نہیں او یہودی دی دکان تے دیوا پہ بلد ہے نا تے او دی روشنی دے اندر میں تھوڑا جا سبق یاد کرنا پھر اس آیت نو رٹا مار کے اگلی آیت پھر او دے دیوے دی روشنی جو پڑھن جانا تے اس واسطے میں بار بار آ جا رہا. سلطان محمود نے سب بچے نو آکھیا ہون تو یہودی دی دکان تے نہیں جانا تیرے گھر روشنی دا انتظام میں کر دینا. اس ویلے سلطان دے غلام دے کل ایک سونے دی لال ٹین سی. سلطان محمود غزنوی نے سونے دی لال ٹین اس طالب علم نو دیتی نا تے سلطان محمود غزنوی تھوڑا جا کے گیا نا تے او جڑا حافظ قرآن پہ بندہ سی یا طالب علم سی انہیں ہاتھ چوکے عرض کی تھی یا اللہ انہیں میری طلب پوری کی تھی ہے تو ایدی طلب پوری کر دے. انہیں میری طلب پوری کی تھی ہے تو ایدی طلب پوری کر دے. نوجوانوں سلطان محمود غزنوی بادشاہ جڑے ویلے رات نو لیٹے آؤ خواب دے اندر کملی والے آ گئے. سلطان نے عرض کی دی لجپال بڑی مہربانی کی دی ہے کملی والے دید کرانا ہے. میرے نبی نے پھڑ کے سلطان اسی نے لایا فرمایا سبق تگین دیا پترا میں تیری قیامت نو اجلاج رکھنی ہے جی میں آج تو میرے وارث دی لاج رکھی. سلطان دے دین جو تین سوال نے میں سبق تگین دا پتر ہاں کے نہیں. میرے نبی نے او دا بھی جواب دیتا فرمایا اس سبق تگین دیا پترا پہلے سوال دا جواب ہو گیا. دوسرا سوال ہے سی قیامت ہونی ہے کہ نہیں. میرے نبی نے فرمایا سبق تگین دیا پترا میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے. دوسرے سوال دا جواب ہویا. تیسرا سوال ہے سی علماء نبی دے وارث ہوندے نے یا نہیں. میرے نبی نے فرمایا اے سبق تگین دیا پترا میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے جی میں تو میرے وارث دی لاج رکھی. زندہ آمین آمین جی آمین بسم اللہ جی. توجہ ہے جی. جبے تے دستار والا ہی ولی نہیں ہوندہ اپنے باپ دی مسنت بین والا ہی ولی نہیں ہوندہ. میں نے سچی دا سو جڑا ساری زندگی پھٹی تے بے کے نبی دا قرآن پڑھ دا تے پڑھان دا او ولی نہیں. بولو سبحان اللہ. صرف جبے تے دستار والا ہی ولی ہوندہ جڑا باپ دی مسنت تے بے کیا صرف اوہی ولی ہے. اور جڑا پھٹی تے بے کے قرآن تے محمد دا فرمان تے حدیث ساری زندگی آپ بھی پڑھے تے بچانوں بھی پڑھاوے او ولی نہیں. او دے ولی ہون چ کی شک ہو سکتا ہے. اپنی اولادہ نو قرآن پڑھاؤ
اپنی اولاداں نو عالم دین بناؤ. وقت دا بادشاہ توجہ نہ گواہ سنیے کہ ہارون رشید بغداد دی جامعہ مسجد وچ جمعے دی نماز پڑھن گیا. او دے دائیں تے بائیں او دے دونوں پتر شہزادے مامون تے امین، مامون الرشید اور امین الرشید دونوں شہزادے او دے نال نماز جمعہ پڑھن واسطے بغداد دی جامعہ مسجد وچ آئے. قدرتی طور تے مامون تے امین دے جڑے استاد سن نا حضرت امام قصائی رحمت اللہ علیہ وہ بھی جمعہ پڑھن آئے سن. وہ بھی جمعہ پڑھن آئے. جمعہ پڑھ کے جدو بادشاہ ہارون رشید باہر نکلن لگا نا تے دیکھا تے امام قصائی بھی مسجد جو باہر نکل رہے. تے بادشاہ دے پترہ نے شہزادیاں نے دوڑ کے جا کے نا ایک کوشش کی تھی کہ اسی استاد جی دی جتی اٹھا لئیے، جوڑے مبارک اٹھا کے تے استاد جی دے پاؤں چو پہنائیے. دو میں پتر دوڑ کے گئے، مقابلہ کیتا، پر ایک جتی دا پاؤں ایک پتر دے ہاتھے چاہ گیا تے ایک جتی دا حصہ دوسرے پتر دے ہاتھے چاہیا. امام قصائی دے پاؤں پکڑ کے نا تے اے ایسا کر کے شہزادے جتی مبارک استاد جی دے پاؤں چو پہنا رہے. تے ہارون رشید بادشاہ او تے کھلو کے پہ منظر ویکھے تے کہندا اس ویلے میرے ذہن چ خیال آیا وقت دا بادشاہ میواں پتر میرے شہزادے نے تے او بابے دی پیر دی جتی نو میرے پتر پہ ترس دے نے تے میں نو سمجھ نہ آوے بادشاہ میواں کی اے وے اصل تے بادشاہ اے وے نا او جدی جتی نو ہاتھ لاون واسطے وقت دے شہزادے ترس دے نے ہیں. او پتہ چلیا کہ آ جڑے اہل علم ہوندے نے اصل شہنشاہ تے اے ہوندے نے، اصل بادشاہ تے اے ہوندے نے. کیڑا کیڑا رنگ دیواں اے کوئی آسان کام نہیں. اے انہاں نو پوچھ جڑے ٹٹیاں صفاں تے بیٹھ کے تے مدرسے دی دال بھی کھا کے محمد دے دین دیاں سرحداں دیاں پہرے داریاں کری جاندے نے. پوچھو نہ کولو. امام شافعی رحمت اللہ علیہ حضرت امام محمد بن حسن شیبانی رضی اللہ تعالیٰ ملن واسطے آئے. امام شافعی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے میں ساری رات نفل پڑھدا رہا تے امام محمد بن حسن شیبانی ساری رات لیٹے رہے. پر جدو صبح فجر دی اذان دا ویلا ہویا نا فرماندے نے میں وضو کر کے نماز پڑھن لگا پر امام محمد اپنے بستر تو اٹھ کے نا تے اونجی نماز پڑھن لگ پہ. جدو نماز دا سلام پھیریا تے میں عرض کی تھی حضور میں ساری رات نفل پڑھدا رہا تسی ساری رات لیٹے رہے ہو تے میں وضو کر کے پھر بھی نماز پڑھیے تو تساں بغیر وضو دی نماز پڑھ لی وجہ کی ہے؟ آپ نے فرمایا تو ساری رات نفل پڑھدا رہے میں رات ساری بستر تے لیٹ کے نبی پاک دی شریعت دے مسئلے سوچدا رہا تے میں راتوں رات 1000 نواں مسئلہ شریعت دا نکالے آئے. تے آپ نے فرمایا تو اپنے لی پہ جاگدا سا میں محمد دی امت لی پہ جاگدا سا. تیری ساری زندگی دے نفل تے راتاں ایک پاسے تے عالم دین دا ایک رات دا مذاکرہ علمی ایک پاسے. میری ملت نوجوانوں اپنے علماء دی قدر کرو، اہل علم دی قدر کرو تے اپنے بچنوں نبی پاک دے دین دا عالم بناؤ. وقت دی بڑی قلت ہے. میں انتظامیہ نال یہ معاہدہ کیتا کہ انشاءاللہ اسی کوشش کریا کرانگے کہ بس 35-40 منٹ تے اسی انشاءاللہ جماعت ہر جو میں کھڑی کر دیا کرانگے. توجہ ہے؟ حضرت امام مالک دی کلاس تے بچے پہ حدیث دا سبق پڑھو، بچے حدیث دا سبق پہ پڑھ دے. ایک بچہ جدہ نام حضرت امام یحییٰ اندلسی اندلس وچوں آئے حضرت امام مالک رضی اللہ تعالیٰ عنہ دے کلو حدیث دا سبق پڑھن. بچپنے اچانک بارش شور اٹھیا ہاتھی آگے سارے بچے ہاتھی ویکھن واسطے نا اٹھ کے باہر دوڑ گئے. پر حضرت امام یحییٰ اندلسی اتھے بے کے حدیث پاک دا سبق پڑھ دے رہے. امام مالک فرمان لگے بیٹا تو بھی جا کے ہاتھی ویکھیا تیرے علاقے چا ہاتھی نہیں ہوندے جا ویکھیا. تے امام یحییٰ بچپنے پر استاد جی نے پتہ کی جواب دیتا کہنے لگے استاد جی ایڈی دوروں ہاتھی ویکھن تے نہیں آیا میں تے محمد دا دین پڑھن آیا میں محمد عربی دا دین پڑھن آیا. ادھو چھوٹے چھوٹے بچے اس طرح دے حضرت امام شافعی وقت دی دنیا دا امام
13 سال دی عمر سی جدو شیخ الحدیث تے فقہا دی مسند تے بیٹھ کے 13 سال دی عمر سی اجے جدو امام شافعی امام بھی بن گئے وقت دے امام بن گئے تے آپ جدو کلاس پڑھاہاں دے سن تے چٹیاں داڑیاں والے بابے پڑھ دے ہوندے سن تے امام شافعی 13 سال دا بچہ پڑھاندا ہوندا سی میں کتابت پڑھیا ایک دن حدیث پڑھا رہے تقریب ایک چڑی چھوٹی جی آکے پہ کھیلے تے آپ نے اپنی پگڑی اتار کے نا ماما 13 سال دی عمر تے چڑیا دے اتے رکھ دیتی او جڑے بزرگ شاگرد سن نہ بیٹھے انہوں نے خیال آیا ایڈا وڈا امام حدیث دا تے ویکھو چڑیا نال پیا کھیل دے تے اپنا امامہ اٹھا کے تے سر تے رکھ کے فرما دینے جڑا وڈا مرضی امامہ ہے تے میں بچہ ہی آنا یعنی چھوٹی عمر چلا نے ایسے علم عطا کر دیتے کہ کھیڑ دی عمر ہے پر وقت دے امام بھی بن چکے نے کیوں انہوں نے حدیث پاک پڑھی ایک حدیث واسطے کئی ہزار میل دا سفر کیتا توجہ ہے تسی بول دے نہیں میں کی میں گل کرا یار میں تو انہوں پہلے عرض کیتا جو مولویاں دی گل آئی ہے جو تساں کتے بولنا ہے پیچھے ایس امام دے تے سلام پھیر دیں اگے ایس امام دے اس واسطے تسی مولوی ہماری گھٹ بول دیو ذرا نوجوانوں حضرت امام احمد بن حنبل نو پتہ لگی آؤ فلاں جگہ ایک بہت بڑے محدث نے حضرت امام احمد فرماندے نے میرا خیال آیا اس محدث کو جا کے نبی دی حدیث پڑھاؤ فرماندے نے میں بڑا سفر کر کے اس محدث ہی بارگاہ جو پہنچی آؤ دیکھیا محدث کا کتے نو روٹی پہ کھلا دینے آپ نے قریب جا کے بیکھیا عرض کی دی لجپالا ایڈے بڑے محدثوں کے کتے نو کھانا پہ کھلا دے او محدث فرمان لگے میرے علاقے جو کتے نہیں ہوں دے ایک کتا کدروں دوروں آیا ہے انہوں بھوک لگی ہے بڑی امید لگی آیا ہے میں نبی پاک دی حدیث سنی ہے جیڑا کسے دی امید پوری کرے گا رب قیامت نو دی امیدیں پوریاں کرے گا امام احمد بن حنبل اٹھ کے ٹور پہ او محدث فرمان لگے پتر پڑھنا آیا سا پڑھ کے جاویں مڑ کے کہنے لگے بابا جی ایکو حدیث ہی پڑھی ہے ایکو ہی پڑھی ہے جے عمل ہو جائے ایکو ہی پڑھی ہے جے عمل ہو جائے یار صحبان علم میں کی رنگ ارد کراں ایسے محدث گزرے نے کہ انہی کتاباں لکھیاں حضرت مولا علی قاری رحمت اللہ علیہ اپنی زندگی آپ نے تقریباً 1000 کتاب لکھی امام احمد رضا فاضل بریلی امام اہل سنت نے اپنی حیات تقریباً 1000 کتاب لکھی ایک بزرگ دے بارے میں کتاباں پڑھیا کہ انہوں نے اپنے زندگی دے اندر انہیاں کلمہ بنائیاں کلمہ لکھن واسطے کہ اک جڑے کلمہ دے تراشے سن وہ جمع ہو گئے اتنی تعداد جمع ہو گئے کہ آپ نے فرمایا سی جدو میرا آخری ویلہ آوے تے میں نے غسل دین لگ واسطے جڑا پانی گرم کرو وہ انہا کلمہ دے تراشے نل کریا جے جدو آخری ویلہ آیا تے غسل دا پانی گرم ہونا تراشے نل کیتا پانی گرم ہو گیا تراشے پھر بچ گئے سوچ زندگی چ کنیاں کتاباں کنیاں انہوں نے کلمہ گھڑیاں امڑ گیاں تے انہاں کلمہ دے نال کنیاں کو کتاباں لکھیاں امڑ گیاں واہ علم والے تہاڈی عظمت تو صدقے میں کتاباں دے اندر پڑھیا کہ ساڈے بزرگ جدو مطالعہ کر دے سن نا رات نو تے کوئی نویں چیز ویکھنی نویں چیز پڑھنی تے ادھی رات ویلے بلند آواز نال پکار کے کہنا او بغداد دے بادشاہو رب کعبہ دی قسم ہے ادھی رات ویلے توانو اپنے نرم بستریاں تے سو کے لطف نہیں پیا ملدا جڑا مینوں اے گل پڑھ کے لطف ملے آجے جڑا مینوں گل پڑھ کے لطف ملے آجے علم والے نو پوچھ جنہاں نو علم دی پیاس ہوئے وہ علم نال کیسا پیار کر دے کیسا پیار کر دے یاد رکھیو عالم دی اصل پہچان کیے توجہ ہے اصل عالم دی پہچان کیے جدہ علم او دے ظاہر تے اثر کرے
او متکبر ہو جاندے غرور والا تے جدا علم او دے باطن تے اثر کرے وہ عاجز ہو جاندے جے کسی علم والے نو متکبر دیکھیں تے سوچ لیا کر تے سمجھ آیا کر ادھے علم نے ادھے ظاہر تے اثر کیتا ہے تے جے کسی عالم نو عاجز دیکھیں تے سمجھ آیا کر ادھے علم نے ادھے باطن تے اثر کیتا ہے اور یاد رکھیو جڑے اللہ والے عالم ہوندے نا واقعی عالم ہوندے جڑے صاحبان علم و حکمت ہوندے انہاں دی پہچان ہوندی ہے کہ اپنے تو بلند علم والے نو ویکھ کے تے حسد نہیں کر دے تے اپنے تو چھوٹے دا دل نہیں توڑ دے اپنے تو زیادہ علم والے کو حسد نہیں کر دے اپنے تو چھوٹے دا دل نہیں توڑ دے آوے صاحبان علم و حکمتیاں پہچانا اجازت ہوئے تے پیر باہو دا کلام پڑھا تسی نہیں بولے چلو پھر انشاءاللہ کدے اگلی باری پڑھ دے باگے عربان دے سلطان نے فرمایا علم و باج کرے آئے فقیری تے کافر مرے دیوانہ سیبریاں دی کرے عبادت رب اللہ کنوں بیگانا ہوں میں قربان بنا تھی باہوں جنا ملیا یار یگانا جڑے بچے بیکن ہاؤس پڑھن جاندے نے اپراڈو تے جاندے جڑے بلوم فیلڈ حال جاندے نے او یار ایکسلائی تے جاندے ہو منگے جی اللہ تے جاندے ہو منگے تے ناز کر دے ہو منگے نا امیران دے بچے میں انگلش میڈیم سکول چ پڑھنا تے میں پراڈو تے بیٹھ کے جا رہا میں جی اللہ تے بیٹھ کے جا رہا میں لینڈ کروزر چ بیٹھ کے جا رہا ہو سکتا ہے حافظ قرآن تے عالم جڑا مدرسے جاوے وہ موٹر سائیکل تے پیدل بس تے جاندہ ہوئے رکشے تے بیٹھ کے تے انہوں کسے مدرسے والے نو سکول والے والے ویخ کے ہو رہے احساس کمتری ہوئے کہتے میں بھی امیر دا پتر ہوندہ تے میں بھی پراڈو تے جاندہ میں بھی لینڈ کروزر تے جاندہ میرے نبی نے اسے طالب علم دے مان ہی رکھ لے میرے کریم آقا نے فرمایا جدو طالب علم مدرسے والے علم لین جاندہ ہے او پراڈو تے جاندہ ہے اے فرشتیاں دے پروں تے بیٹھ کے جاندہ ہے آئے آئے فرمایا فرشتیاں دے پروں تے بیٹھ کے جاندہ ہے کو تھوڑی جی عظمت نبی دے دین دے عالم دی میرے ملت دے نوجوانوں سنو تھکیتے نہیں بس آخری گلہ وال میں آ رہے ہیں میرے ملت دے نوجوانوں حضرت باقی باللہ سرکار میرے شیخ مجدد پاک دے مرشد کامل آپ دا ایک مرید بیٹھا تھے اپنے مرشد دی تعریف کرے تے کہنے لگا ساڑھے پیر او پیر نے جنہ دے مرید بڑے بڑے عالم نے نہیں سمجھے وہ کہنے لگا ساڑھے پیر تے پیروں دے بھی پیر نے ساڑھے پیر تے پیران دے بھی پیر نے گل بھی حقیقت ہے ٹھیک ہے وہ جدے مریداں حضرت مجدد الفسانی ہوئے او بابے دی کنی کشان پر مرید نے تعریف کی تھی نا تے حضرت امام باقی باللہ سرکار نے نا خاموشی اختیار کی تھی یعنی انہوں منع نہیں کیتا کہ نہ میری تعریف نہ کر منع نہیں کیتا بس اتنا کیتا کہ چپ رہے خاموش رہے اللہ نو عطا پسند نہ آئی اس ویلے قبض دی آپ دوتے کفیت تاری ہو گئی اے روحانیت دیاں دو منزلہ ہو دیا قبض اور بسط قبض دا مطلب ہوندہ ہے کہ جتنی روحانی قوتہ ہوں دیا نا وہ اللہ قبض کر لیندہ واپس لے لیندہ بس دی کفیت ہوں دی ہے کہ انہاں دے رستے سارے کھول دیتے جانے حضرت باقی باللہ دینا اس چپ دی وجہ تو اللہ نے انہاں دی قبض دی کفیت تاری کر دی تھی سارا کچھ ضبط کر لیا گیا دن بھی رونا تے رات بھی رونا کہ یا اللہ میرے کو کیڑی غلطی کیڑی کوتاہی کیڑا گناہ ہو گیا اللہ نے دل انور دے اندر الہام کیتا کہ او جڑا مرید نے تعریف کیتی سی نا تے چپ رہے سو
انہوں منع کیوں نہیں کیتا کہ میری تعریف نہ کر او دی وجہ تو انج ہویا اللہ دی بارگاہ چ رو کے عرض کی یا اللہ ہن کیفیت ٹھیک کیویں ہوے گی اللہ نے فرمایا او جڑا تواڈے گھر دے قریب مدرسہ ہے نا اوتھے جڑے نکے نکے بچے پڑھدے نے انہاں کول جا کے دعا کرو اسی رستے کھول دیواں گے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو حضرت امام باقی باللہ سرکار مدرسے گئے تے آبال بے کے تے استاد بھی کھڑے ہو گئے تے شاگرد بھی کھڑے ہو گئے سارے ہاتھ بان لے کہ وقت اتنا بڑا ولی آیا ہے تے آپ بڑی عاجزی نال فرمان لگے جے تے اس واسطے کھڑے ہوئے ہو کہ میرا مرتبہ ہو رہے تو آڑے نالو زیادہ ہے تے سن لو میں خواب وچ فرمایا گیا ہے کہ جے میں مرتبے واپس لینے نے تے تو آڑے کو دعا کراما اپنا مرتبہ ویکھو کی اتنے اتنے ولیاں نو اونا بچیاں دے کولو دعا کراواں دا حکم دیتا جا رہا جڑے مدرسے چھپے پڑھ دے نے اور نبی دے دین دا علم پڑھ دے نے یہ وارث نے نبی دے میرے نبی نے فرمایا العلماء ورثۃ الانبیاء آج لوگ کہندے نے آسی صاحب ٹھیک ہے گل تے تواڈی ٹھیک ہے پر اونج دے تے نہیں نہ رہے ہن اونج دے عالم بھی تے نہیں نہ رہے میں مننا اونج دے نہیں رہے پر آ جنج دے ہے نا اگو انج دے بھی نہیں آنے تے انہاں دی قدر کر لو جڑے ہیں او جڑے ہیں انہاں دی قدر کر لو اگلے زمانے تے ہن انج دے بھی نہیں آنے میری ملت دے نوجوانوں بہت بڑے اللہ دے ولی گزرے نے حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ بہت بڑے کسے ویلے انشاءاللہ میں تانوں اس بابے دی شان سناواں گا بہت بڑے ہندوستان چ ولی گزرے نے حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ حضرت سائیں توکل شاہ امبالوی دے ڈیرے دے ہر ویلے لنگر خانہ کھلے آئے فقیر بھی رزق کھا رہے مسکین بھی کھا رہے یتیم بھی کھا رہے سارا دن لنگر کھانا کھلیا رہندا ہے سارے امیر غریب فقیر کھا رہے ہیں نوجوانوں ایک رات آپ لیٹے کملی والے خواب دے اندر آ گئے میرے آقا نے فرمایا توکل شاہ امبالوی اللہ دی دعوت روز کرنا ہے میری کدے کیتی نہیں میری دعوت کدے کیتی نہیں آنکھ کھول گئی ساری رات فکر جو گزر گئی اگلا دن بھی فکر جو گزر گیا عرضہ کر دے رہے یا اللہ اس خواب دی تعبیر کی ہے میں کملی والے دی دعوت کی میں کراؤں اللہ نے دل انور الہام ڈالے جا کے محمد دین دے طالب علمہ دی دعوت کر غریبہ دے مسکینانوں بڑا کھوانا ہے ان محمد علم پڑھن والے دی دعوت کر سارے اپنے علاقے دے علماء کٹھے کر لے سارے طلباء کٹھے کر لے انہاں دی دعوت کی تھی او تے کھا کے ٹر گئے میرے نبی نے آ کے فرمایا ان محمد علم پڑھن والے نال پیار کر انہاں دی دعوت کر کے سمجھی میں محمد دی دعوت کی تھی انہاں دی دعوت کر کے سمجھی میں محمد دی دعوت کی تھی آیا کرو کدے کدے مدرسیاں چ آیا کرو جایا کرو مدرسیاں چ پوچھا کرو علامہ صاحب قاری صاحب جے اجازت ہوئے تو تواڈے مدرسے دا اس مہینے دا بل میں دے دیواں اجازت ہوئے تو استاد جی میری ڈیوٹی لو مہینے چ بہتا نہیں تے ایک دن مدرسے دی سبزی میں بھیج دیا کراں استاد جی دال میں بھیج دیا کراں ایک دن تے روٹی بچیاں دا کھانا میں بھیج دیواں کدے کر کے ویکھی پھر برکت ویکھی کدے کدے بچیاں نو گھر بلا کے مدرسے دے بچیاں نو نالے کو سورہ یاسین پڑھایا کرو سورہ بقرہ پڑھایا کرو سورہ ملک پڑھایا کرو سورہ رحمان پڑھایا کرو نال دعوت سونے جی کریا کرو اس سونے جی دعوت مدرسے دے بچیاں دیا کریا کرو اے طالب علم بڑی فضیلتاں والے رب دا قرآن جنہ دیا شانہ بیان کرے نبی کریم احادیث جنہ دیا شانہ بیان کرن مقدی مقادمہ جتھے فرما دیتا جائے العلماء ورثۃ الانبیاء علماء نبی دے وارث نے پیچھے گل کیڑی رہ جاتی ہے تو کوشش کریا کرو مدارس نال علماء نال طالب علم نال پیار کریا کرو تے آج کوشش کرو اپنے ذہن چ خیال لے جاؤ مدرسے دے اندر داخلے کھل گئے نے کوشش کرو اپنے گھر دا ایک بچی ایک بچہ ضرور حافظ قرآن تے عالم دین بنامت دی نیت کر لو کہ میرے ویڑے دے اندر عالم دین ہوئے میرے ویڑے دے اندر ایک بچی عالمہ ہوئے پھر ویکھیں قیامت نو PhD کیتے بھی پچھے ہونے نے ڈاکٹر انجینئر پچھے ہونے نے تے وہ حافظ اگے جاندے ہونے نے